پتہ کیا اگر اللہ دا وجود آسمانے تے منیندن تے اللہ دا وجود مننا پندے، اللہ دا جسم مننا پندے. انہیں کوئی مصیبت ہے اللہ دے جسم دا انکار ہے. قرآن کلام ہے یا نہیں؟ کہندا کلام دا معنی سرکیت کیا ہے؟ گال بات. سرکیت کلام دا معنی کیا ہے؟ تے گال بات دا تعلق کہنے نال ہے. بولو یار. تے زبان کیا ہے؟ جسم ہے یا نہیں؟ زبان اللہ دی ہے یا نہیں؟ بولو یار. انہا مطلب ہے زبان ہے تے وجود ہے. اللہ سن دے یا نہیں سن دا؟ تے سنن دا تعلق کتنا لے؟ تے کان دا تعلق کتنا لے؟ جسم نال. تے اللہ دا جسم ہو سی تے کان ہو سن. کان ہو سی تے اللہ سن سی. ہاں تیری گال ہے ٹھیک ہے. رب سونے دا جسم ایویں نہیں جی میں تیرا میرا جسم ہے. سادے تخیل تے تصور چ نہیں آ سکتا. جی میں رب دی شان ہے ایویں رب دا وجود ہے. سمجھ آئیے کہ نہیں؟ لیکن اللہ موجود کتھا ہے؟ بولو کتھا ہے؟ اللہ عرش تے موجود ہے.